مرکزی جمعیت اہل حدیث ضلع شاہپورہ نعرہ تکبیر حافظ عبد الرحمان گودر صاحب ساڑی جد جان مجاہد ملت مجاہد انتھک حافظ عبد الرحمان گودر صاحب شیر پاکستان مولانا منظور صاحب اسماعیل عتیق صاحب قاری بنیامین عابد صاحب لو جی قائد ضلع آگے نے اللہ پاک تندرستی دے اللہ پاک دیا رامتان کہہ دیو سوان اچھا ایک میری کرسیاں توڑ کے گج کے جواب دیو نعرہ تکبیر ذرا اٹھو اٹھو سارے نعرہ تکبیر مناظر اسلام حافظ عبدالباسط شیخوپوری صاحب شیر پنجاب مولانا منظور احمد صاحب حافظ بنیامین عابد صاحب اللہ پاک حضرت حافظ صاحب دانا قبول فرمائے اے ساٹھا سینہ چیر لے حافظ صاحب کیا بات ہے ماشاءاللہ ساٹھا سینہ چیر لے اہل بیت دی محبت دا دریا وقت آج سن سن ذراتے ہنال اللہ پاک دیا رامتان اے ساٹھا سینہ چیر لے علی پاک دی محبت دا دریا وقت نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے لاؤ سینے رب دا قرآن گھٹ کے لاؤ سینے رب دا قرآن گھٹ کے سوٹ دیو شرک دیا جڑا پوٹ کے بدتا تو رہنا دور دس گئے بدتا تو رہنا دور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسیے ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے کھول کھول تین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا میں عرض کرنا چاہنا نبی پاک دے صحابہ جیسا ایمان بنا لو استاد جی اللہ پاک تو انہوں برکتہ عطا فرمائے میں سچ کے جاواں میں انہوں فریم کر کے نہ رکھاں گا انشاءاللہ انہوں خرچ نہیں کرنے تو اڈا توفہ ہے اللہ برکتہ عطا احباب کے سامنے خطاب کے لیے تشریف لا رہے ہیں خطیب ہرد العزیز حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب آپ احباب سے التماس ہے کہ ان کی آمد سے پہلے اپنی بیداری کا ثبوت دے نعرہ تکبیر ہاتھوں کو بلند کر کے صحابہ کے متوالے بیٹھے ہوئے ہو صحابہ کے اوپر اپنی جانوں کو نشاور کرنے والے بیٹھے ہوئے ہو صحابہ سے محبت کرنے والے بولیں گے نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا صحابہ دے نغمے سناون ثوابے صحابہ دے نغمے سناون ثوابے غلام صحابہ صداون ثوابے محمد دے پیرا محمد دے غلام دی جتیاں دے تھلے اے اکیاں اے پلکاں بچھاون ثوابے اے اکیاں اے پلکاں بچھاون ثوابے صحابہ دے نارے لگاون ثوابے غلام صحابہ صداون ثواب رضی اللہ عنہم اجمعین۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، فضائل صحابہ و اہل بیت عظیم و شان بے مثال کانفرنس میرج حال البرکہ اللہ پاک اس کانفرنس نو قبول فرمائے، ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے۔ پہلی کانفرنس اور انشاءاللہ اللہ پاک دی رحمت اور توفیق نال ہوندی رہے گی، کہو انشاءاللہ۔ پیارے بھائی چودھری عبد الرحمن گوندل صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک پیارے بھائی نو برکتہ عطا فرمائے، صحت و ایمان والی، خیر و عافیت والی، نیکی تقوی والی لمبی زندگی دے۔ انہاں دے بزرگ بیٹھے نے، اللہ پاک تا دیر سایہ شفقت قائم دائم رکھے۔ اور ساڑھے چودھری صاحب بیٹھے نے، منشا صاحب اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے، اور انہاں بزرگاں دا تا دیر سایہ شفقت ساڑھے تے اللہ پاک قائم دائم رکھے۔ پیارے بھائی الحاج محمد تنویر صاحب حافظہ اللہ تعالی، پیارے بھائی یوتھ فروز ضلعی صدر حافظ عبد الرحمن المدنی صاحب، پوری ٹیم مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فروز دے نوجوان اور قائد ضلع مناظر اسلام حافظ عبد الباسط شیخو پوری حافظہ اللہ تعالی، میں سبنا واسطے دعا کرنا اللہ بزرگانو جوانانو برکتہ عطا فرمائے۔ تا دیر ماشاءاللہ اللہ دے فضل و کرم نال یہ سلسلہ اللہ پاک جاری و ساری رکھے۔ اس برکہ میرج حال دے اندر، البرکہ میرج حال دے اندر یہ پہلی کانفرنس ہے، اللہ دے فضل و کرم نال ہر لحاظ نال خوبصورت عالی شان دعا کرو اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ ذرا سچی بات چکو، کرسیاں دا ویسے نشہ بڑھا ہے، چکو پانچ رکعت کے کہو آمین، کہہ دیو آمین۔ اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے۔ صحابہ دے ایمان نو اللہ پاک نے ساڑھے لی معیار بنایا، کسوٹی بنایا۔ لوگو ہدایت چاندے ہو، کامیابی چاندے ہو، اگر جنت چاندے ہو تو صحابہ جیسا ایمان بنا لو۔ تو انہوں پتہ ہے ملک دے نام پر علماء ماشاءاللہ آگے نے، آن والے نے، حضرت شیر پنجاب اہل حدیثان دے نواب وہ بھی کافی دیر دے آگے بیٹھے نے، مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی۔ یہ سلسلہ جاری رہے گا، مختصر ٹائم ہے اور گرمی دی بھی شدت ہے، میں چند گزارشات عرض کرنا چاہنا، ذرا جاگ کے محبت نہ پیار نہ گل سنو۔ صحابہ دی ایمان نو اللہ پاک نے ساڑھے لی معیار بنایا ہے، کسوٹی بنایا ہے۔
کہ ان نبی پاک دے غلامہ جیسا ایمان بنا لو، دنیا آخرت اندر عزتاں نے، شانہ نے، حالت ایمان اندر رسول پاک دی زیارت کرنے والے صحابہ ایک ایک صحابی تے اللہ پاک نے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ اور اے صحابہ دی شان ہے جڑا حالت ایمان اندر کسے نبی پاک دے غلام یعنی صحابی دی زیارت کر لے، اللہ پاک اوندے تے بھی جہنم دی آگ نو حرام کر دیندہ ہے۔ رسول پاک نو ویکھن والے ہیں تے جہنم دی آگ حرام، حالت ایمان اندر جڑا نبی پاک نو ویکھن والے نو ویکھے اونا تے بھی جہنم دی آگ حرام ہے۔ غور کرنا، توجہ فرمانا، حضرات صحابہ دی نبی پاک نہ محبت بیان کرا، رسول پاک دے آرڈر تو انہاں دی جان نچھاور بیان کرنا، کیڑی کیڑی ادا رسول پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی میں تو اڈے سامنے رکھا، میری طرف بیان کرنا۔ قرآن اندر محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ رسول اللہ دے غلام ایک کوئی جستجو ہے، ایک کوئی تڑپ ہے، یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ پاک راضی ہو جائے، عرش والا رب راضی ہو جائے۔ صحابہ اللہ پاک نو راضی کرنے والے اور اللہ پاک انہاں تے راضی ہو گیا۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ خدا دی قسم خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ صاحب فیصلہ بادی رحمت اللہ علیہ ایتھے کیا کرتے سن، صحابہ مرحوم ہیں، صحابہ مرحوم ہیں، صحابہ مرحوم ہیں، صحابہ مغفور ہیں، صحابہ مرحوم ہیں، صحابہ مغفور ہیں۔ اے سارے جنتی نے رب انہاں نال راضی، اے اپنے رب تے راضی۔ اللہ پاک نو صحابہ نے راضی کرنا چاہیا، اللہ پاک انہاں تے راضی ہو گیا۔ دنیا تے تردے پھردے رب العالمین نے رضامندی دے سرٹیفکیٹ دے دیتے ہیں۔ حضرات ادھر میری طرف بیان کرنا، رب پاک صحابہ تے راضی ہے، ایک باری کہو سبحان اللہ۔ رب پاک صحابہ تے راضی ہے، جتی جنہ پیار دی بازی ہے، گئے وار نبی تو تن من دھن تو من نہ من کوئی زور تا نہیں، تو من نہ من کوئی زور تا۔ ماشاءاللہ، نعرہ تکبیر، شیر پاکستان مولانا منظور صاحب، اسماعیل عتیق صاحب، حاجی تنویر صاحب، عبدالرحمان گودل صاحب، ساڑی جد جان، نعرہ تکبیر، حاج درواہ مشکل کشا، چوری منشا گوپیرہ صاحب۔ لو جی ماشاءاللہ، شیر پنجاب اہل حدیثاں دے نواب استاد محترم مولانا منظور احمد صاحب گجرانوالا حافظ اللہ تعالی ماشاءاللہ تشریف لے آئے۔ میں اگے خوشخبری تو انہوں سنائی کہ کافی دیر تو ماشاءاللہ تشریف فرمانے، اللہ پاک علماء دا، بزرگاں دا، بھائیاں دا آنا قبول فرمائے۔ اور ساڑھے آج دے میزبان پیارے بھائی چودھری حافظ عبدالرحمان گوندل صاحب، اللہ پاک بھائی نوں برکتاں عطا فرمائے۔ ادھر میری طرف بیان کرنا، توجہ فرماؤ، رسول پاک نے نا رہنمائی والی کوئی کسر نہیں رہن دیتی، تے تقریراں تے جلسے تے مسئلے سنن والی کسر تساوی کوئی نہیں چھڑی، نہ سنان والے نے کسر چھڑی، نہ سنن والے نے، بس ایک کوئی کمی ہے کہ عمل دی کمی ہے۔ اللہ پاک دونوں پاسیوں اے عملی جڑی کمی کوتاہی دور کر دے، کہو آمین۔ اور کسے کہا ہے دو کان کا دلی آندے نے ایک جو سنی جاؤ دوجے جو کٹی جاؤ ہے۔ اب پیارے بھائیو عمل نہ کریے، ساڑھی غلطی کمی کوتاہی ہے، رہنمائی والی رسول اللہ نے کوئی کسر رہن دیتی، بول دے نہیں۔ رسول
रसूलुल्लाह ने कोई कसर नहीं रहन दी। हर गल खोल के हुजूर दस गए, रब ने जो दसी जरूर दस गए। हर गल खोल के हुजूर दस गए, रब ने जो दसी जरूर दस गए। हर गल दसी उन्हें खोल खोल के, मिठड़ी जबान विचों बोल बोल के। दीन वाला फहम ते शऊर दस गए, दीन वाला फहम ते शऊर दस गए। हर गल खोल के हुजूर दस गए, रब ने जो दसी जरूर दस गए। हर गल खोल के हुजूर दस गए। खोल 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 दीन ते ईमान दसिया, पढ़ पढ़ रब दा कुरान दसिया। कहो सुभान अल्लाह। और मौलाना मनशा कादरी उस्ताद जी वो फरमाया करते इन्ना उदों सुभान अल्लाह कहनी है जदों मौलवी हलाल हो गए। ਤੁਹਾਡੇ ਲਈ 8 ਮਣ ਦਾ ਸੰਡਾ ਤੇ ਪੀਤਾ ਹੈ, ਹੁਣ ਮੌਲਵੀ ਨੂੰ ਕਰਨਾ ਜੇ। ਜ਼ਰਾ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਆ ਚੁੱਕੋ ਬਾਹ ਚੁੱਕ ਕੇ ਕਹੋ ਗੱਜ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। हर गल खोल के हुजूर दस गए, रब ने जो दसी जरूर दस गए। खोल खोल दीन ते ईमान दसिया, पढ़ पढ़ रब दा कुरान दसिया। जिंदगी दा सारा दस्तूर दस गए, जिंदगी दा सारा दस्तूर दस गए। रब ने जो दसी जरूर दस गए। हर गल खोल के हुजूर दस गए, रब ने जो दसी जरूर दस गए। हर गल दसी उन्हें खोल खोल के, मिठड़ी जबान विचों बोल बोल के। दीन वाला फहम ते शऊर दस गए, हर गल खोल के हुजूर दस गए। लाओ सीने रब दा कुरान घुट के, लाओ सीने रब दा कुरान घुट के। सुटते हो शिरक दियां जड़ां पुट के, बिदतां तो रहना दूर दस गए। बिदतां तो हाफिज अब्दुल्ला शेखूपुरी दे परवाने होण ते इन्ने ढिले, ये ते धुंदां च इन्ने ढिले होना चाहिए। तुसीं गर्मियां दे विच भी ढिले माशाअल्लाह। ये जिहड़ा सेका है ना, ये धुंदां च तुसीं लभना है, ये सेका उदों लभना ही नहीं। जरा मुहब्बत नाल जागो, सुन सुन जरा ध्यान नाल। अल्लाह पाक दियां रहमतां ने। हाफिज साहब क्या करते, मुशरक बेवकूफ हुंदा है, अकल नूं कढ के ना थले रख के उत्ते आप बह जांदा है। तो प्यारे भाइयों मैं अर्ज करना चाहना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ये सब कुछ रहनुमाइयां फरमा गए ने। अल्लाह पाक सानू अमल करन दी तौफीक अता फरमाए। लाओ सीने रब दा कुरान घुट के, लाओ सीने रब दा कुरान घुट के। सुट दिओ शिरक दियां जड़ां पुट के, बिदतां तू रहना दूर दस गए, बिदतां तू रहना दूर दस गए। हर गल खोल के हुजूर दस गए, रब ने जो दसी जरूर दस गए। हर गल खोल के हुजूर दस गए। खोल खोल दीन ते ईमान दसिया, पढ़ पढ़ रब दा कुरान दसिया। मैं अर्ज करना चाहना, नबी पाक दे सहाबा जैसा ईमान बना लो। उस्ताद जी अल्लाह पाक तुहानू बरकतां अता फरमाए। मैं सदके जावां, मैं इनू फ्रेम करके ना रखांगा इंशाअल्लाह। इनू खर्च नहीं करना, तुहाडा तोहफा है। अल्लाह बरकतां अता फरमाए। इधर मेरी तरफ ध्यान करना, जान निछावर कर दी। एक एक इशारे ते सहाबा कुर्बानियां देन नू तैयार। अल्लाह करे साडे दिल अंदर भी वो जज्बा पैदा हो जाए। कहो आमीन, ओए आमीन कहो। यबतगून फज़लन मिनल्लाह व रिज़वाना। कोई जुस्तजू लगी है, रब राजी हो जाए, आसमान वाला रब राजी हो जाए। ए जंगे ओहद दा मौका है। एक मेरे पाक पैगंबर दा गुलाम जिंदा नाम अब्दुल्ला रज़ी अल्लाह तआला नो लड़दियां शहीद हो गए। हजरत जाबर रज़ी अल्लाह तआला अन्हो इंदे वालिद मोहतरम ने, जाबर नबी पाक दा सहाबी है ते जाबर दा वालिद मोहतरम अब्दुल्ला भी नबी पाक दा सहाबी है। सुनो नौजवानों, बाबे
پیو میدان احد اندر لڑتے ہیں حضرت عبداللہ شہید ہوئے قرآن پتہ کی آندہ ہے اللہ پاک فرماندے نے فَيُقْتَلْ او یغلب فَسَوْفَ نُعْتِيهِ اجرا عظیما اے مومن دا ترہ امتیاز تے شانہ نے اے ایمان والیاں نو رب نے مقام دیتا ہے اور میاں ایمان والے جے لڑتے میدان جنگ دے اندر شہید کر دیتے جان پھر بھی جنتی تے کامیاب جے لڑتے غازی بن کے واپسی آ جان پھر بھی کامیاب نے ادھر میری طرف دیکھے آجے اے ہندو انڈیا بار بار پنگے لیں دے نا اے ساڑھے ہتھوں مرنگے پھر بھی جہنمی جے اپنی موت آم مرنگے پھر بھی جہنمی ایمان والیاں دیاں شانہ کی نے فَيُقْتَلْ او یغلب فَسَوْفَ نُعْتِيهِ اجرا عظیما لڑتے شہید ہون تد بھی کامیاب جے غازی بنن تد بھی کامیاب حضرت جابر دے والد محترم لڑتے احد اندر شہید ہو جاندے نے رسی اللہ تعالیٰ نو انج لاش پئی ہوئی ہے میرے او پیاریوں گل سنن والی لاش دی اوپر کپڑا دیتا ہویا ہے حضرت جابر آندے نے اپنے ابا جی دے چہرے تو کپڑا ہٹان دے نے تے ساروں قطار رون لگ جاندے نے چہرہ بیک کے ہٹ کے پیشاں بے جاندے نے پھر جابر آئے رسی اللہ تعالیٰ نو اپنے ابا جی دا چہرہ بے گیا ہٹ کے پیشاں بے کے رون لگ پہ پھر تیجی مرتبہ آئے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے منظر بے گیا تے میرے پاک پیغمبر فرماندے نے جابر حوصلہ کر اے منظر بے کے جابر دی پھوپی بھی رون لگ پئی آقا فرماندے نے نہ روو نہ سبحاوو نبی پاک فرماندے نے جابر تیرے ابو نال تیرا رب نے سلوکی وکھرا کیتا ہے تجھے لوگاں نال اللہ پاک پردے اندر گلاں کر دے تے تیرے ابو نال اللہ پاک نے ڈائریکٹ گلاں کیتیاں میں اللہ پاک فرماندے نے میرے بندے میری رضا دے بدلے گردن کٹائے میں تیرا رب تیرے تے راضی ہاں اے جنت تیرے لی جنتیاں نعمتاں تیرے لی دس اور کی جانا ہے مرشد پاک فرماندے نے جابر پتہ ہی تیرے ابو جی نے کی فرمایا اے میرے اللہ تیرے رستے اندر لڑتے ہیں گلا کٹاؤں دیاں جڑا مزہ آیا ہے وہ مزہ میں نو دوبارہ نہیں آ رہا یا اللہ میں نو ایک وری پھر دنیا تے کل دے میں تیرے رستے اندر لڑتا شہید کر دیتا جاواں پھر زندہ کیتا جاواں پھر شہید کر دیتا جاواں پھر دوبارہ زندہ کر دیتا جاواں اللہ پاک فرماندے نے عبداللہ تیری پہلی قربانی قبول ہے بار بار دنیا تے جانا اصول تے قانونی نہیں تیریاں پہلیاں قربانیاں میں رب نے قبول کر لیاں میں رسول پاک فرماندے نے جابر نہ رو میں محمد پہ نہ پہ آواں آسمان تو نوری فرشتیاں دی جماعت آئی ہے جنہ تیرے ابو دی اتے اپنے پراندہ سایہ کیتا ہوئے ہے انہ ملائکہ فرشتیاں نے تیرے ابو دی لاش اتے پراندہ سایہ کیتا ہوئے ہے حوصلہ کرنا رو وَلَا أَتَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ امیاں جڑا بندہ اللہ پاک دے رستے اندر شہید کر دیتا جامدہ ہے شہید دے خون کا قطرہ زمین تے بعد وچ ڈگدا ہے جگاں دے پیر فرماندے نے اللہ پاک زندگی دے سارے گناہ پہلا ہی معاف فرما دیندے
शहीद दे जिस्म विचों जड़ा खून निकल रहा है क़यामत वाले दिन इस खून विच अंबर ते कस्तूरियां दे हुल्ले आउंदे होणगे। हजरत जाबर रो के आंदे ने सोहणियो ये गल नहीं, गल कुछ और है, इस वास्ते मैं रोना पिया वां। मेरे आका फरमांदे ने जाबर ओ गल की है, क्यों रोई जाना है? जाबर रो के आंदा महबूबा मैं 9 भैणां दा कल्ला कल्ला वीर हां, मेरियां सकियां 9 भैणां ने, 9 मां जम्मियां भैणां ने, मैं 9 भैणां दा कल्ला कल्ला वीर हां ते मेरे अब्बा जी मैदाने ओहद अंदर शहीद हो गए ने। जदों ए शहादत दी खबर घरे मेरियां मां जम्मियां भैणां नूं पहुंचेगी, कुछ छोटियां छोटियां ने, कुछ जवानी अंदर कदम रख रहीआं ने ते मेरियां मां जम्मियां भैणां दे दिल ते की गुजरेगी। ए मेरे महबूबा आज सुबह मेरे अब्बा हुजूर जदों मैदाने ओहद दी तरफ आ रहे ने, मैनू कहन लगे बेटा इंज लगदा है जिवें मैं जंगे ओहद अंदर लड़दियां शहीद कर दिता जाना है। ए मेरे बेटे जाबर मेरे नाल वादा कर ले, मेरे बाद ए तेरियां 9 भैणां ने, इन्हां नाल भरावां वाला प्यार भी करना ही, इन्हां नाल अब्बू वाला प्यार भी करना ही। हजरत जाबर फरमांदे ने सोहणियो मैं पूछे अब्बा जान तुसां मैदाने ओहद अंदर शहीद हो जाना है, ये तुहानू किवें अंदाजा है? ते मेरे अब्बू जी फरमा रहे सन बेटा मैनू इंज लग रहा है ये मैदाने ओहद विचों मैनू जन्नत दी खुशबू आ रही है, मैदाने ओहद विचों मैनू आज जन्नत दियां खुशबुआं आ रही ने। इंज लगदा है मैं जाना ते वापसी नहीं आउणा, मैं मैदाने ओहद अंदर शहीद कर दिता जाना है। मेरे नाल वादा कर ले, कुछ मैं कर्जा देना है, मेरे बातों कर्जा भी ला देवी, इन्हां मां जम्मियां भैणां दे नाल भरा वाला अब्बू वाला तू हुस्न सलूक करना है। आंदा सोहणियो मेरी मां जम्मियां नूं अब्बू दी वफा दी खबर मिलेगी ते अब्बू दी जुदाई अंदर मेरियां भैणां दा क्या बनेगा, इस वास्ते रोई जाना वा। बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा, बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा, मापे टुर जान ते फेर पता लगदा, फेर पता लगदा। किवें मैं हिसाब लिखा कोई भी हिसाब नहीं, मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं। किवें मैं हिसाब लिखा कोई भी हिसाब नहीं, मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं। प्यार भावें इकट्ठा कर लो सारे जग दा, मापे टुर जान ते फेर पता लगदा, फेर पता लगदा। बाप टुर जावे तो मार दी जुदाई, पुछ उहदे कोलों जिंदी टुर गई माई, पुछ उहदे कोलों जिंदी टुर गई माई। दुख खून चूस लैंदा, दुख खून चूस लैंदा यारो रग रग दा, मापे टुर जान ते फेर पता लगदा, फेर पता लगदा। एक बारी मिलके पढ़ो रब्बी रहमहुमा, पढ़ो जरा रब्बी रहमहुमा कमा रब्बयानी सगीरा। तेरे नाल लोकां दियां ये जो वफावां ने, पिछे तेरे अब्बे दियां लंबियां दुआवां ने, लंबियां दुआवां ने। गड्डियां च बहना है ते एसियां च सोना है, चंगा खाना पीना है ते चंगा ही हंडौना है। गड्डियां च बहना है ते एसियां च सोना है, चंगा खाना पीना है ते चंगा ही हंडौना है। तेरे उत्ते अल्लाह दियां खास जो अतावां ने, पिछे तेरे
ابے دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے تیری تیرے کولو ہر ویلے ڈر دے تیری تیرے کولو ہر ویلے ڈر دے دیکھ کے اٹھاٹ تیری ٹھنڈے ہو کے پار دے دور دور تیرے کولوں رہندیاں جو بلاواں نے پچھے تیرے ماپیاں دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے میں عرض کر رہا جابر فرماندے نے سونیوں میری بہناں دا کیا بنے گا اس لئی رونا آقا تسلیاں دے رہے بخاری اندر لکھے آئے ایک دن جابر گلی اندر جا رہے نے میرے مرشد پاک نہ ملاقات ہوئی آقا فرماندے نے جابر دس کی حال ہے سونیوں ابا جی میدان احد اندر شہید ہو گئے نے انہاں رب دی رضا لی قربانی دے دیتی ابا جی نے قرضہ دینا سی قرضہ لین والے لوگ میں نو ڈاڈا تنگ کر رہے نے رسول پاک فرماندے نے تیرے کل ہے کی دین واسطے اے محبوب جی ایک چھوٹا جا کھجوراں دا باغ ہے ایک چھوٹا جا کھجوراں دا باغ میری طرف تیان کرنا کھجوراں پک کے تیار آقا فرماندے نے جا پر جا کے کھجوراں توڑ لے جنہ دا قرضہ دینا ہی انہوں نے بلا لے میں نو پیغام دیوی میں بھی آ جاواں گا اللہ پاک مہربانی فرمائے گا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن پیغام ملیا حضرات گل سنیا جے سونیوں کھجوراں توڑ لیاں گئیاں جنہ دا قرضہ دینا ہے وہ بھی آگے نے تشریف لے آؤ رسول اللہ کھجوراں دا ٹیر لگ گئے آپ نے اردا گردیں جے چکر لگایا چند کھجوراں چکیاں تے میرے آقا نے برکت دی دعا کی تھی پھر ٹیر تے کھجوراں سٹ دیتیاں میرے آقا فرمان دے میرے اللہ جابر دیاں کھجوراں دے اندر برکتاں پا دے جابر کھجوراں تول تول کے دیندہ جا جابر کھجوراں تول تول کے دیندے جا رہے نے خدا دی قسم جنہ دا قرضہ دینا ہے سبنا دا قرضہ ادا کر دیتا ہے کھجوراں پڑ کے ٹیر تو اجے بھی بار ڈگ دیاں پئیاں رسول پاک نال وفاواں دا نتیجہ خدا دی قسم محبت کی تھی رسول اللہ نے دعا کی تھی اللہ پاک نے آسانیاں پیدا کر دیتیاں میں پیغام دے رہے ہیں یبتغون فضلا من اللہ ورضوانا ایک ایک صحابی خدا دی قسم لمحات گزر دے وقت گزر دے اللہ پاک دی رضا اور رحمت لی حضرت ابو بکر صدیق رضی اللہ بخاری جی لکھے ہے آقا فرماندے نے ابو بکر تیاری کر مدینے چلیے سونیوں میرے لیے کی آرڈر فرمایا اللہ پاک نے تیرا نام لے کے کہے سونیوں مکیوں مدینے جاؤ اپنے یار ابو بکر نو نال ہے سونیوں رب نے میرا نام لے آقا فرماندے نے آئے ابو بکر رب نے تیرا نام لیا سبحان اللہ رے نال لیٹے نال انشاءاللہ حوضے کوثر تے بھی نال تے جنت اندر بھی بولو جنت اندر بھی نال ہونگے رسول اللہ دے نال حجرہ ایشہ اندر آپ دے یار ابو بکر عمر لیٹے نے جوڑی رل کی ستی ہے یاران دیئے کھیڑے یار مقدران دی ایک بری سجیبان چکے آجے میں توڑی جان چھڑن لگا جوڑی رل کی ستی ہے یاران دیئے کھیڑے یار مقدران دی شاءاللہ خیر ہوئے ہو بتاران دیئے کھیڑے یار مقدران دی ایک یار نو یار صدیق کا دل آقا دا خاصر فی کا دل ذرا گاج کے کو سبحان اللہ کم از کم توڑی بائی پاس تک تے آواز جائے پھر گاج کے کو سبحان اللہ ذرا باما چکو گاج کے کو سبحان اللہ ایک یار نو یار صدیق کا دل آقا دا خاصر فی کا دل قرآن جندی تصدیق کا دن نے
کھیڑ یار مقدراں دی جوڑی رل کے ستی ہے یاراں دی کھیڑ یار مقدراں دی شالا خیر ہووے حبداراں دی کھیڑ یار مقدراں دی تو انو شاٹ پہن لگی جے میری طرف دیکھو کرنٹ والا جملہ تجھا یار نبی دی دعا ہووے جنوں بھیجیا آپ خدا ہووے پھر کو تجھا یار نبی دی دعا ہووے جنوں بھیجیا آپ خدا ہووے جندہ سورا شیر خدا ہووے جندہ سورا شیر خدا ہووے اے کھیڑ یار مقدران دی نعرہ تکبیر حافظ عبد الباسط صاحب شاہپوری مرکزی جمعیت اہل حدیث ضلع شاہپورہ نعرہ تکبیر حافظ عبد الرحمان گودر صاحب ساڑی جد جان مجاہد ملت مجاہد ان تھک حافظ عبد الرحمان گودر صاحب شیر پاکستان مولانا منظور صاحب اسماعیل عتیق صاحب قاری بنیامین عابد صاحب لو جی قائد ضلع آگے نے اللہ پاک تندرستی دے اللہ پاک دیا رامتان کہہ دیو سبحان اچھا ایک میری کرسیاں توڑ کے گج کے جواب دیو نعرہ تکبیر ذرا اٹھو سارے نعرہ تکبیر مناظر اسلام حافظ عبد الباسط شاہپوری صاحب شیر پنجاب مولانا منظور احمد صاحب حافظ بنیامین عابد صاحب اللہ پاک حضرت حافظ صاحب دانا قبول فرمائے اے ساٹھاں سینہ چیر لے حافظ صاحب کیا بات ہے ماشاءاللہ ساٹھاں سینہ چیر لے اہل بیت دی محبت دریا وقت آج سن ذرا دھیان اللہ پاک دیا رامتان اے ساٹھا سینہ چیر لے علی پاک دی محبت دریا وقت نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے با چکو ذرا سبحان اللہ نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے ان مومن دا میں پیر آکھا سچیاں ختمت نیندہ پیر آکھا جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے صحیح البخاری پڑھن لگا ہے چل پوچھ جا اس تلوار کولو ہے درد کی دیوار کولو ہے درد کی دیوار کولو مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے حضرت علی پاک نے بدر ہوئے احد ہوئے خندق ہوئے خیبر ہوئے اور چوڑیاں ونگا معاذ اللہ پائیاں یا تلواراں پکڑ کے دشمنہ دیا توڑا لائیاں حضرات میری طرف دیکھنا کدوں علی نے پنگا کٹیاں کدوں چڑھائیاں نے پنگا چھوٹی تو مت علی تلاوڑ پیڑی قوم ملنگا میں عرض کہتے اندنے کڑکالی دشمن منجے پالی حیدر ہم تیرے ہیں نمازی جہنم کے لیے بتیر استغفر اللہ معاذ اللہ جنہ کدے نیتی نہیں جوان پہیاں سنجا کرنا نہیں ہوندہ غسل کیتا نہیں وہ آندے علی والے نمازی ہوتے ہیں علی والے تہجد گزار علی والے قرآن پاک دی تلاوت کرنے والے میں عرض کرنا چاہنا جنہوں ہے درنال پیار ہو سی سو رب دی بیڑا پارو سی جو محمدی عقیدہ بناندے تے دل میرا ٹھر جاندے جو محمدی عقیدہ بناندے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے ومن توفیتہو مننا فتوفہو علی الایمان اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین
اے سن خطیب پاکستان قاری اسماعیل عتیق صاحب الحمدللہ جڑے علماء تشریف لیا رہے نے البرکہ دی طرفوں انہاں دی انتظامیہ دی طرفوں اسی انہاں نو خوش آمدید کہنے ہاں جناب سیٹھ محمد یوسف رحمانی صاحب فروخ آباد تو قاری شاہد محمود سعیدی حافظہ اللہ فروخ آباد تو اور شیخ امان اللہ مجاہد صاحب فروخ آباد تو اور میری مراد بھائی جان غلام رسول ڈوگر صاحب انہاں دے بیٹے مقصود ڈوگر صاحب اور ملک طلح محمود صدر اہل حدیث یوتھ فورس فروخ آباد قاری یوسف تبسم صاحب اور پروفیسر ابو بکر صاحب